اللہ فضل و کرم الحمدللہ دین اسلام زمانہ دین دے منگ مانے فرض دی چمگا دین اسلام دفاع دا ہر سنہ مخ کیوں کو اور دین اسلام کے دنہ بیادا مسلک منگ تل ٹولنا بہتر و حق کاری چی قرآن کریم پسی لڑ سے حدیث و دا نبی صلی اللہ علیہ وسلم پسی لڑ سے ادنگ تو ہی مسلک دا علیہ حدیث ہو دا مسلک دا علیہ حدیث کل دیوئی ولے دی استازان جو اخوال حدیث نو کن مایا علیہ حدیث پر ایمانو کن چرائیم عقیدہ و قرآن و حدیث دی بس روان ایا کاغنونو داغین بر استاذ مار چاہے بلکہ او زینا چاہ خطر آئے گئے استازان کے علیہ حدیث نشتا میں برشتا خود دوں برت تلنے بیا موت نزدی و خمیں انشاءاللہ من سند کی لکو کہ زمگل پنجپیر شیخ القرآن رحمہ اللہ اللہ رحمت دی بے دا توحید دیر اچت کار اکڑے بڑے ملک دا قرآن کریم طرف تا دا خلق و توجہ کم زیادہ دے ملک داغی استاذ عبید اللہ سندی رحمہ اللہ مشہور دا عبید اللہ سندی رحمہ اللہ استاذ داغا پا کتاب کے پخپل علی کلے سو کو اغلی کی شیخ الاسلام مولانا نذیر حسین رحمت اللہ علیہ مولانا نذیر حسین دے ہندوستان بھی اہل حدیث ہو کہ داخل کور پسیلی کلی چاہاں انگریزان والے حدیث کرو عبید اللہ سندھی و زمان استاذ نو زمان دا استاذ نشاہ سا نو کدا سوال پیدا شی چی خدق استاذان دا پل استاذ نوالی خلاف کرو یا دا سوال پیدا شی چی زمان شیخ رحم اللہ دا پنجپیر داغا استاذ دا غرغشتو مولانا رحم اللہ ہم دوی محدثو دا زمان دا شیخ استاذ ہو لیکن یو موقع کے داغا پر رد کی کتاب لکلے الانتصار حقی لکلے انتبہ سے ادائی نہ رہا اکڑی چولے استاذ پر رد کی کتاب لکل چیزے استاذ سا مسئلہ کی استاب ماغا مسئلہ کی دعوی دا جاہلان اسر خبرے کوئے اہل علم اللہ تعالیٰ فرمائی فَسَلُوا اہل الذکر ان کنتم لا تعلمون چتاسو کے علم نہیں نبیاد علماؤں تپوس کوئے نو چھ علم در کی یہ مولا ہے کہ شور شغف کوہستان کے ماں سر جوڑ تو تقلید نہ مانے میں تال ہے نہ مانا بیا ہوئے میں تال ہے نہ مانا وہی مالا سنگا نہ مانے میں تزان تا عالم ہوئے کا اکنا عالم نہ ہوئے نا بس راتا ہوئے نا غلش میں سموائے کنا عالمی کنا جاہلے غلش مان کیالو تے زمان تقریر ما ویا خلق تے میں دے دا نشی ویلے چیز عالم نیم دا ویلی نشی ادام نشی ویلی چی رضا عالم مولی دی آیت کی ویلی چی علم پچا کی نہیں نا غلی ددی پا مانا دار چی غلی تخلید کی ددی پا نیزا مانا نا تو عالم ہے کلا قرآن سنت بانے پوئے گی کتابوں نے سرشتہ ویلی دی تو سرنگی پیوتن پسی روانے چی بس دچس ویلی دا ٹول ٹک دی دلی تاجت نشتا جو جن امام شافی رحمت اللہ علیہ اتفاقی قول لے اعلام المواقعین کے ابن قیم رحم اللہ راوڑے رہے چدا اتفاق سے پدے بانے چھ مقلد سڑے عالم نہیں مقلد سی جاہل دیدے تنگو امتی مقلد دے امتی عالم صاحب دے بلکہ عالم صاحب سب مفتی صاحب دالا مفتی سے مبکرش ہے کہیں مادیر کے خود الکتاب حنفی کتاب فتح القدیر حنفی کتاب رد محتار شامی اغلی کی کتاب القضاء کے کہ مفتی با مجتہدی مقلد سڑے مفتی نشی کے رے دستاسو کتاب نہ رہا وہ لیلتے ہو سڑے راشی ہو تاسو تینوں جو کڑی ہو مفتی جو ابراغ رہے مفتی اغری پار بین پویر شے مفتی رہا دا ظلم نے پرے ملکے دا الفاظ دے عزت سی دائی بھی عزتی کئی یہ سڑے وہ قرآن عبارت والا نور دی ادیب اذا شیخ القرآن دے یہ سڑی رہا حدیث مطلب نور دی دا شیخ الحدیث دے مقصد زمان دا تاننے بڑے خلقو خواہدارے چھے دا خبر سبب دا پار دے افتراق مگر زوئے دا امت مخراب ہوئے دی مسلمانانو کی دا جگڑے مو پیدا کرے دی پرے دے شخبل اسلام مانے پوشی اور دی دے اسلام نا دفاع شروع کی اگر دعوت دی دے اسلامو کے چاہ قرآن و سنت کے بروتے اور جہادو کے دے اسلام دا پارا نلقی فی قلوب اللذین کفروا بما اشرکو باللہ ما لم ينزل بھی سلطانا دمرا بے غیرت انگریز